سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، جمعۃ المبارک کی ادائیگی واسطے قرب و جوار تو تشریف لانے والے معزز مہمان، اللہ تعالیٰ کی بارگاہ عالی اندر دعا ہے مولا کریم ساری سب دی حاضری اپنی بارگاہ عالی اندر قبول فرما کے ساری بخشش اور نجات کا ذریعہ بنائے۔ جس نے آج جمعۃ المبارک دی ادائیگی واسطے اللہ کے گھر کٹھے ہیں، مرکز زمزم چ کٹھے ہیں، اللہ حضور دے حوض کوثر تے کٹھے فرمائے، جنت الفردوس اندر کٹھے فرمائے، اور آقا علیہ السلام دے خوشبودار ہتھاں چوں اللہ مینوں تانوں سب نوں جام کوثر نصیب فرمائے۔ اللہ تعالیٰ دی جتنی بھی حمد و ثنا بیان کی جائے کم ہے، وہ اللہ جو ساری کائنات کا خالق ہے، مالک ہے، رازق ہے، سب نو کھلاڑ والا، سب نو پیار والا، سب دی بگڑی بڑھان والا ہے، اکیلا پوری کائنات کا نظام چلان والا ہے۔ بے شمار درود و سلام، انگن لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں، پیغمبر آخر الزمان، صاحب قرآن، رحمت للعالمین، سید الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی واسطے۔ حضرات، جتنی شخصیت قیمتی ہوتی ہے اتنی وہی آنکھ بھی قیمتی ہوتی ہے، اور جتنی آنکھ قیمتی ہوتی ہے اتنا اس آنکھ سے نکلنے والا آنسو بھی قیمتی ہوتا ہے۔ اکھاں وچوں آنسواں دا جاری ہونا ایک فطری عمل ہے۔ دنیا اندر کوئی ایسا انسان نہیں ہے جی اکھ نہ برسی ہوئے، کیونکہ انسان کو زندگی اندر خوشیاں بھی ملتی ہیں، غم بھی ملتے ہیں۔ جتنے اللہ نے خوشیاں بنائی نال اللہ نے غمیاں بھی بنائی، جتنے اللہ نے صحت بنائی نال بیماری بھی بنائی، جتنے اللہ تعالیٰ نے ہاسے اور مسکراہٹا بنائی ہے اتنے اللہ نے غم بھی بنائی۔ رسول کائنات علیہ الصلوۃ والسلام کی زندگی اندر آپ کی اکھیاں آنسو بھی نکلے، زندگی کے کئی موڑوں پہ آپ صلی اللہ علیہ وسلم کی اکھیاں برسیاں، آپ روئے، کدے سفر اندر حضور روئے، کدے حضر اندر روئے، کدے نماز کی حالت اندر، کدے دعا کی حالت اندر آپ کی اکھیاں آنسو برسے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات، آپ کی آنکھ جتنی قیمتی ہے اتنا آنسو بھی آپ کا قیمتی ہے۔ حضرت عبداللہ بن شخیر بیان فرماتے ہیں، میں نبی کریم علیہ السلام کو آیا کہ اتفاقاً آپ نماز اندر مصروف ہیں، آپ نماز پڑھ رہے ہیں، نماز اندر قرآن کی تلاوت فرما رہے ہیں، تے فرمایا جی میں ہانڈی ابلتی ہے وہ سو سو کی آواز آتی ہے نا، نبی پاک کے سینے چ روڑ کی آواز آ رہی، جی کوئی جلائیاں ہسکیاں بن بن کے روتا ہے، نبی پاک علیہ السلام رو رہے ہیں، قرآن پڑھ کے رو رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ آپ کی اکھیاں آنسو برسے، امت کے واسطے رحمت کے آنسو بن گئے، امتیاں کی بخشش اور نجات کا ذریعہ بن گئے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ، انہوں نے ایک دن نبی پاک نے بلایا، آپ نے بلا کے فرمایا اقرأ علی القرآن،
بیان کر کے سنا جناب عبداللہ عرض کردے سونے میں کوئی تہاڈے نال سونا تے نہیں پڑھ لیندا میں کوئی جناب نالوں زیادہ پیارا تے نہیں پڑھنا جاندا تہاڈے تے اللہ پاک دا قرآن نازل ہوندا ہے تہاڈے سینے تے قرآن اتردا ہے میں کوئی جناب نالوں زیادہ بہتر تے نہیں پڑھنا جاندا اللہ اللہ میرے پاک نبی نے فرمایا انی احب ان اسمعہ من غیری پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے عبداللہ کوئی شک والی بات نہیں قرآن میرے دل تے اتردا ہے قرآن میرے سینے تے نازل ہوندا ہے اللہ اللہ اے دل میں کوئی شک نہیں میرے نالوں بہتر تے کوئی نہیں پڑھنا جاندا مگر عبداللہ جو میرا جی کردا ہے پڑھن والا کوئی اور ہوے سنن والا آمنہ دلال ہوے آج میرا قرآن سنن جی کرنا ہے آج میرا قرآن سنن دل بیا کرنا ہے عبداللہ یا قرآن پڑھ کے سنا جناب عبداللہ بن مسعود نے قرآن سنایا اللہ اللہ فکیف اذا جئنا من کل امت بشہید وجئنا بک علی ہؤلاء شہیدا جناب عبداللہ بن مسعود فرماتے میں قرآن پڑھتا جا رہا میں تلاوت کرتا جا رہا میں اللہ پاک کا قرآن پڑھتا جا رہا پڑھ دیا اس آیت کریمہ تے پہنچیا نا اس آیت مقدسہ تے پہنچیا فَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا قیامت کی جھلک بیان فرمائی قیامت کا منظر بیان فرمایا وہ کیسا سما ہوئے گا وہ کیسا منظر ہوئے گا جو میں ہر امت کے گواہ طلب کراں گا ہر امت کا گواہ بناواں گا لیکن میرے سونے کملی والے تینوں ان سارے کے گواہ بناواں گا میرے محبوب جی تینوں سارے کے گواہ بناواں گا آپ نے اپنے بارے اندر ہے سنیے نا آپ یقین آنسو آ گئے سنو رسول اللہ کے پیارے آنسو پیارے نبی کے پیارے آنسو پیارے رسول کے پیارے آنسو اللہ اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اللہ پاک کا قرآن سن کے رو رہے ہیں میں صدقے جاواں قربان جاواں مسلمان تو بھی قرآن نال ایسی لگن لگا تو بھی قرآن پاک نال ایسا تعلق بڑھا ایسا قرآن نال تعلق جوڑ اللہ قرآن پڑھ کے اکھیاں برسن قرآن سن کے اکھیاں برسن وَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی اکھیاں آنسو آئے قرآن سن کے آئے قرآن پڑھ کے آئے اللہ اللہ آؤ لوگوں سن لو ذرا جو بھی آنسو گرے میرے محبوب کے جو بھی آنسو گرے میرے محبوب کے سب ابر رحمت کے چھینٹے بڑے جو بھی آنسو گرے میرے محبوب کے سب ابر رحمت کے چھینٹے بڑے ہو گئی رات جب زلف لہرا گئی ہو گئی رات جب زلف لہرا گئی جب تبسم کیا چاندنی بن گئی آیتوں سے ملا آیتوں سے ملا پھر جو دیکھا تو نعت نبی بن گئی اللہ اللہ میرے پیارے آقا دے آنسو حضرات بچپن کے اندر بھی میرے پاک نبی دی اکھیاں برسیاں کدوں برسیاں نے جدوں میرے پاک نبی 5.5-6 سالاں دی عمر ہے اللہ اللہ بی بی آمنہ نے اپنے شہزادے محمد نو نال لے آئے
صلی اللہ علیہ وسلم مدینے لے گیا، یسرب لے گیا، آپ بیٹا تیرے بابا عبداللہ دی قبر دکھا کے لے آوا، آپ تیرے بابا عبداللہ دی قبر دکھا کے لے آوا۔ باپ دا چہرہ تے نہیں ویکھیا، ابو دا چہرہ تے نہیں ویکھیا، چل اپنے بابا دی قبر ہی ویکھ لینا۔ اللہ اللہ مدینے چل دیاڑے قیام کیتا ہے، پھر واپسی مکے دی تیاریاں کیتیاں، چلدے آ رہے نے چلدے آ رہے نے، مقام ابوا تے آ کے اما آمنہ نوں بخار ہو جاندا ہے، بخار بڑھدا گیا بڑھدا گیا بڑھدا گیا۔ اللہ اللہ آخر موت دے ویلے قریب آ گئے، آخر موت دیاں کڑیاں قریب آ گیا، موت دے آثار نظر آن لگ پے۔ اللہ اکبر کبیرہ، اما آمنہ میرے پاک نبی نوں سینے تے لٹائے، پیار پیا کردیاں نے اور لمبیاں سوچاں اندر گم نے، اور میرا شہزادہ کیویں زندگی گزارے گا؟ پہلے باپ ٹر گیا، اج ماں دیاں تیاریاں نے۔ اللہ اللہ اج میرا لال رج کے یتیم ہو گیا ہے، پہلے باپ دا سایہ اٹھ گیا، اج ماں دا سایہ اٹھ چلیا ہے۔ اللہ اللہ تے کی کہندیاں ہون گیاں، شالا عمر تیری وچ برکت ہووے تے بہت دعا فرمائی، لاڈ لڑاون والی مائی، اج نیند اگر دی آئی۔ اللہ اللہ ویکھ نہ سکیا تیری صورت پیاری تے تیرا باپ سہارا، لمبی سوچاں اندر گم نے، اج میرے شہزادے دے سر تو ماں دا سایہ اٹھ جائے گا۔ اللہ اللہ آخر لوگوں کڑیاں آ گیا، ماں نے آخری ہچکی لئی، اللہ کو پیاریاں ہو جاندیاں، میرے ماں کو بہلاندے رہ گئے، امی نوں جگاندے رہ گئے، بلاندے رہ گئے، لیکن امی لمبیاں نیندراں سو گئی۔ اللہ اللہ آخر پتہ چل گیا کہ اماں دنیا چھڑ گئی، اماں میرے دنیا تو اماں میرے دنیا تے یتیم چھوڑ کے چلی گئی۔ اللہ اللہ اماں جان دے کول بیٹھ کے میرے قبری والے آقا رو رہے ہیں، سنو رسول اللہ کے آنسو۔ اللہ اللہ آپ کی اکھیاں پر سریاں نے، آپ کی اکھیاں جو رحمت آنسو جاری نے۔ وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَىٰ، اللہ میرے پاک نبی نے بچپن رکھیا جا سور سے پتوں کی والو انتا کی تو آنے والو ذرا اندازہ کے لگاؤ نا، وہ سما کیسا ہوئے گا، وہ منظر کیسا ہوئے گا۔ 5.5-6 سال دی عمر میرے پاک نبی قبر دے سیڈ تے کھڑے نے، اما آمنہ دا جسد خاکی لحد اندر اتاریا جا رہے ہیں۔ اللہ اللہ میرے پاک نبی اپنی معصوم اکھیاں نال ویکھ رہے ہیں، آج میری اما لحد اندر اتاری جا رہی ہے۔ آج تو بعد ماں آمنہ دا چہرہ کدے نظر نہیں آئے گا، آج تو بعد امی دا چہرہ نظر نہیں آئے گا۔ آج میری اماں ہمیشہ واسطے میری یہ نظرہ تو اوجر ہو رہی ہے۔ اللہ اللہ وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا۔ مسلمانوں جدو موت دا ویلا آ جائے نہ پہلے آندی ہے نہ لیٹ ہوندی ہے۔ اللہ اکبر کبیرہ، یہ پورے ٹائم تے آنا ہے تے جدو آنا ہے خالی نہیں جانا، موت نے خالی نہیں جانا۔ ساری خبریں جھوٹی ہو جاتی ہیں، موت کی خبر جھوٹی نہیں ہوتی۔ اے موت اللہ نے چیز ہی ایسی بنائی، انہیں ہر گھر آنا ہے کہ ضرور آنا ہے، کہ جدو آنا ہے انہیں خالی نہیں جانا۔ خوشیاں کو کم بڑھا جاتی ہے، ہاسے روڑ اندر تبدیل کر جاتی ہے۔ اللہ اللہ حضرات پر جو فرماؤ ذرا، نہیں موت کسے نوں چھوڑ دیجئے، چڑ چڑ کے کلیاں توڑ دیجئے، مکھ پیارے ہمیں جا موڑ دیجئے، کہو لا الہ الا اللہ۔ اللہ اللہ کوئی مدتا وقت کوئی آیا نہیں، پھیرا پھر وقت نہ
जावा कुर्बान जावा हजरात मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा बेटा आखिरी नबी दा आखिरी बेटा इब्राहिम अल्लाह अकबर कबीरा एक लोहारा दे घर अंदर परवश पा रहा है मेरे पाक नबी दी दाइया दुध पिला रही है अल्लाह अकबर कबीरा आपको पैगाम आया है तुम्हारा बेटा बीमार अल्लाह अकबर कबीरा आका जी बेटे दा पता कर जाओ नाले बेटे नु दम कर जाओ मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने बेटे इब्राहिम दी दाई दे घर गए ने अल्लाह अल्लाह जाके बैठ गए लिया के बेटा गोदी पाया गया है बेटे की तबीयत खराब अल्लाह अकबर कबीरा मेरे पाक नबी कदे सीने लांदे कदे चेहरा चुमदे कदे होठ चुमदे कदे पेशानी ते बोसे देंदे इन प्यार करदे अजल दा वेला आ गया है आवाज आई है मेरा कुल मौत जल्दी कर जेड़ा फुल मेरे कमली वाले दी गोद में खिड़िया है ए फुल तोड़ के ले आ तेरा रे सुनी मेरे कमली वाले दी जुबान च जुमले की निकलदे ने सुनी मेरा मुस्तफा की बोलदा मलकुल मौत आया बच्चे की रूह कब्ज कर लई रहमत कायनात दी अखियां बरसन लग पईया जिस्म जो लट के आए अल्लाह अल्लाह आपने देखा मेरा शहजादा दुनिया छड़ गया मेरा बेटा मेरी जुदाइयां दे गया है अल्लाह अल्लाह रसूलुल्लाह के आंसू सुनने वालों मेरे पाक नबी दी अखियां च रहमत दे आंसू जारी हो गए मेरे महबूब पाक रोन लग पे अल्लाह अल्लाह नाले रो रहे ने नाले फरमा रहे ने अल कल्ब यहज़न वल ऐन तदमा अल कल्ब यहज़न वल ऐन तदमा या इब्राहिम इल्ला बिफिराकिका लमहज़ून रहमतुल लिल आलमीन दी अखियां च रहमत दे आंसू जारी ने आका रो के फरमांदे बच्चिया तेरी जुदाई अंदर तेरा बाबा बड़ा गमगीन है अखियां च आंसू जारी ने अल्लाह अल्लाह दिल गम नाल भर गया है अखियां आंसू नाल भर गईयां ने लेकिन मेरे बच्चिया ला नकूल इल्ला मा यरदा रब्बना तेरा बाबा तेरी जुदाई दे गम विच भी कोई ऐसा बोल नहीं बोलेगा जेड़ा बोल अल्लाह नु खफा कर देवे इतना बड़ा सदमा है इतना बड़ा गम है बच्चिया तेरी जुदाइयां ने हिला के रख देता है लेकिन जुबान विचों ओ गल निकालांगा जेड़ी गल मेरे अल्लाह नु राजी कर देवे अल्लाह अल्लाह मुसलमानों जो मौत बंदे हिला के रख देवे ओ केड़ा जुमला जेड़ा अल्लाह नु राजी कर देने वाला इन्ना लिल्लाह व इन्ना इलैहि राजिऊन इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन अल्लाह अल्लाह मेरे पाक नबी दी अखियां च रहमत दे आंसू जारी ने मैं सदके जावा कुर्बान जावा जितनी अख नबी पाक दी कीमती है इन अख विच निकलने वाला अथरू भी कीमती है जितनी अख कीमती है अल्लाह अथरू भी आंसू भी कीमती है रसूल पाक की आंख का कायनात में कोई मुकाबला नहीं ते मेरे पाक नबी दे आंसुओं का भी मुकाबला नहीं अल्लाह अल्लाह हजरात जो फरमाओ जरा मेरे पाक नबी एक दिन जनाजा पढ़ा के कब्रिस्तान नाल तशरीफ ले गए मैयत नु दफन किया गया आप दा सहाबी सी आप दा जान निसार सी आप दा परवाना सी मोहब्बत करने वाला सी दफन किया गया आप कब्र दे साइड ते बैठे ने ओदी जिंदगी दी अदावां याद आईयां ओदी सहाबी दी वफावां याद आईयां ओदी मोहब्बत याद आई ओदा प्यार याद आया अल्लाह अकबर ओ यारो ओ मुसलमानों ए दुनिया दी जिंदगी अल्लाह ने अता कीती है एडी सोहनी जिंदगी गुजारो तुहाडे जान तो बाद अल्लाह वाले दी अखियां रोण ते जुबानां तुहाडे वास्ते दुआ करन ऐसी खूबसूरत जिंदगी गुजार के जाओ वैश्य वाली जिंदगी न गुजारो दरिंदे वाली जिंदगी न गुजारो खर्चा ते चबड़ा वाली जिंदगी न गुजारो कि मरण तो बाद लोग की कह चंगा मर गया मगरों ले गया नहीं नहीं तेरा जनाजा उठे कि हर देखने वाली आंख रोवे अल्लाह
اللہ اکبر مقتدی جائے تے امام و خطیب دی اکھیاں برسن امام و خطیب جائے تے مقتدی دی اکھیاں برسن پڑوسی جائے تے پڑوسی دی اکھیاں برسن اللہ واللہ اللہ رشتہ دار جائے تے رشتہ دار دی اکھیاں چاسو آ جان ایسی سونی زندگی گزار ایسی پیاری زندگی گزار تیرے اخلاق نو یاد کر کے دنیا روئے تیرے چنگے کردار نو یاد کر کے دنیا روئے تیری اچھیاں کاماں نو یاد کر کے دنیا روئے تیری محبتاں نو یاد کر کے دنیا روئے اللہ اکبر کبیرہ تیرا جنازہ اٹھے تے اکھیاں چاسو برستے ہون میں قربان جاواں میرے پاک نبی نے اپنے صحابی دیاں اپنے یار دیاں وفاواں یاد آئیاں او دیاں محبتاں یاد آئیاں میرے پاک نبی قبر دے سائڈ سے بیٹھ کے رونے لگ پے اتنا روئے فبلت فرا جتھے بیٹھے سرنا اتھرو نکل کے قبر دی مٹی گلی ہو گئی نبی دے اتھروانال نبی پاک دے اسوانال مٹی گلی نظر آن لگ پئی اللہ واللہ یارو کیٹا بختہ والا صحابی سی اے تے ہر صحابی شان والا ہے ہر صحابی دا بڑا مقام ہے مگر ایک کیٹا نصیب والا ایدی قبر دی مٹی اندر میرے نبی دے آنسو شامل ہو گئے شاید یہ نمازہ بھی ہونا کم نہ دین جنہ نبی دے اتھرو کم دے جائے شاید یہ زندگی دی عمل بھی اتنے قیمتی نہ ہو جنی یہ قبر آنسو شامل ہو گئے کتنے قیمتی آنسو یہ قبر دی مٹی قیمتی بن گئی نبی دے آنسو والی اللہ واللہ جو بھی آنسو گرے میرے محبوب کے سب ابر رحمت کے چھینٹے بنے ہو گئی رات جب زلف لہرا گئی جب تبسم کیا چاندنی بن گئی سورج نو گرہن لگیا میرے پاک نبی کدے اندر تشریف لے جاندے کدے باہر چلے جاندے کدے اندر آندے کدے باہر چلے جاندے اللہ واللہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ سوال کر دیا آقا جی کی پسند پریشانیاں نے اللہ واللہ ہاں آسمان تے بدل آئے توجہ فرمانا بدل آئے میرے پاک نبی کدے اندر آندے کدے باہر چلے جاندے کدے اندر کدے باہر اما عائشہ نے سوال کیتا آقا جی کی مسئلہ ہے ایک میں بے قرار ہو گئے ہو لوگ کے بدلن ہوئے کے راضی ہوندے نے لوگ کے بدلن ہوئے کے خوش ہوندے نے بارش آئے گی موسم ٹھنڈا ہو جائے گا کہ تسی اتنے پریشان ہو گئے ہو اللہ واللہ آپ نے فرمایا عائشہ میں تو پہلے نبی دی امت عذاب آیا سی اس طرح آسمان تے بدل آئے سرنا آسمان بدل نال بھر گیا وہ خوشی خوشی باہر نکل آئے نہان واسطے تے پتہ کی کہندے سن عارض ممطرنا بل هو مستعجلتم به ریح فیها عذاب برسے گی بارش برسے گی موسم ٹھنڈا ہو جائے گا ٹھنڈیاں ہوا چلے گی موسم بدل جائے گا وہ نہان واسطے باہر آئے سن عائشہ پیاری ہے اچانک کی ہوا ہے آسمان تو پتھراں دی بارش شروع ہو گئی ان میں بڑے بڑے نکیلے پتھر برسے نے اللہ پاک نے پوری نسل تباہ کر چھڑیا اللہ پاک نے پوری قوم تباہ کر چھڑیا ہے اللہ واللہ میں ڈرنا آسمان دے بدلن ہوئے کے ڈرنا اللہ جی ساری امت میرے ابو بکر صدیق ورگی نہیں اللہ ساری امت میرے عمر جیسی نہیں اللہ ساری امت میرے عثمان علی جیسی نہیں سارے جوان میرے سن حسین جیسے نہیں میں اللہ پاک کو ڈر کے دعا کرنا اللہ میری امت تے رحم فرما دے آن والے بدل رحمت دا پیغام بڑھ کے آ سورج گرہن لگے نبی پاک اندر بیٹھ کے رو رو کے دعا کر رہے ہیں یا اللہ اللہ اس سورج نو روشن کر دے یا اللہ ڈال دے اس گرہن نو ختم کر دے کہ میرے پاک نبی ایک دعا پہ کر دے اے عرشاں والے یا ربا سورج نو گرہن لگ جانا تیری ناراضگی دی علامت ہے عرشاں والے تو سورج نو بے نور کر چھڑیا ناراض ہو گئے میرے مولا اے اللہ تو وعدہ کیتا سی اللہ
नसीबाहुम अल्लाहु अकबर कबीरा व आना मिनहुम अल्लाह तो वादा कीता सी जब तक मेरा मोहम्मद इस कौम अंदर मौजूद है अजाब नहीं आएगा। अल्लाह तू वादा नहीं कीता कि सोनिया जब तक तू इस कौम च मौजूद है मैं अजाब नहीं करलांगा। अल्लाह व आना मिनहुम मैं इन्हां च मौजूद हां। अल्लाह मैं दुनिया पे मौजूद हां। ए मेरे मौला तू वादा कीता सी जब तक मेरा मोहम्मद इस कौम इस कायनात अंदर मौजूद है दुनिया पे अजाब नहीं आ सकता। अल्लाह जी मैं मौजूद हां मेहरबानी कर दे मेरे मौला मेहरबानी कर दे। ए अल्लाह तू वादा कीता सी जब तक दुनिया इस्तिगफार करती रहेगी मैं अजाब नहीं नाज़िल करांगा। नहनु नस्तगफिरुका अल्लाह जी मैं तेरा मोहम्मद भी इस्तिगफार कर रहा अल्लाह लोग भी इस्तिगफार कर रहे हैं। अल्लाह अल्लाह ये जो रो रो के नबी पाक ने दुआ की दिया सूरज ग्रहण हुए के मेरे पाक नबी ने रो रो के अल्लाह पाक को दुआ की दिया। रसूलुल्लाह के आंसू रसूलुल्लाह के आंसू मुसलमान ना ये आंसू निकले ते उम्मत दे खम्बे च निकले ये आंसू निकले उम्मत की वजह तो निकले ने। मेरी उम्मत के ऊपर कोई अजाब ना आ जाए मेरी उम्मत अल्लाह का नाराज ना हो जाए मेरी उम्मत अल्लाह का गजब ना आ जाए। अल्लाह अल्लाह हजरात तवज्जो फरमाओ जरा तवज्जो फरमाओ और मौला दा कुरान की ऐलान कर रहा है फलियज़हबू कलीलन वलियबकू कसीरा। ए दुनिया का दे लोगो थोड़ा हंसया करो ज्यादा रोया करो थोड़ा हंसया करो ज्यादा उनके पूरे पूरे चैनल निकल आए थे हसाना पूरा चैनल मरासियों का 24 घंटे हसाए। कोई दूसरा काम नहीं है कोई दीन की बात नहीं कोई दीन की खबर नहीं कोई कुरान की बात नहीं कोई हदीस की बात नहीं कोई अल्लाह की बात नहीं कोई नबी की बात नहीं कोई सहाबा का तज़किरा नहीं। बस 24 घंटे चुपता ने लतीफे में हसाना ते गंदे डायलॉग बदबूदार डायलॉग। और लोगों सुन लो अल्लाह सुन जलाल दा कुरान मौजूद है मालिक कायनात दे कुरान नाल प्यार पाओ अल्लाह पाक दे कुरान नाल मोहब्बत पाओ। अल्लाह अल्लाह हजरात रजू फरमाना जरा मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे आंसू रसूलुल्लाह के आंसू रसूलुल्लाह के आंसू। अल्लाह अल्लाह मेरे पाक नबी मैदान बदर तो बाद आपने कुछ मक्के दे लोग कहती कीते ने आपने सहाबा दे मशवरे नाल ऐलान कर छड़िया है मक्के वाले हो अपने अपने बंदे छुड़ाने के फिर फिदिया ले आओ फिदिया देते जाओ बंदे छुड़ाते जाओ। मेरे पाक नबी दा दमाद अबुल आस में नबी भी गिरफ्तार होके आया नबी पाक दा दमाद अल्लाह अल्लाह बीबी ज़ैनब को पता चलिया नबी पाक की बेटी को पता चलिया कि मेरे बाबा जान फिदिया लेके बंदे उन्हें हाथ कर दे रहे तो मेरा खामद भी कैद अंदर है। अल्लाह अल्लाह और ना गले दा हार लाए नबी पाक को भेजिया है अब्बू जी मेरा हार लगाओ मेरा खामद रिहा कर दो। मेरे पाक नबी ने जो हार लेके आना हार पहचान लिया है तो मेरी बीवी से खदीजा पहने कर दी सी ये जो हार भी 25 साल पहले वाला जी मेरी बीवी हजरत खदीजा पहने कर दी ये हार वो हार जेड़ा बीबी खदीजा ने अपनी बेटी ज़ैनब को तोहफा दिता। अल्लाह अल्लाह आज मेरी बेटी ने मजबूर हो के हार भेजे है कि मेरे खामद को रिहा किया जाए। अल्लाह अल्लाह आपने सहाबा ने मशवरा फरमाया ये मेरे सखियों ये मेरे साहबियों अगर तुम्हारा मशवरा है कोई एतराज ना करे कोई एतराज ना करे ये मेरी बेटी दा हार है ये मेरी बेटी ज़ैनब दा हार मेरी बेटी को अपनी अम्मी खदीजा की निशानी है अगर तुम्हारी इजाजत हो मशवरा होवे मैं अबुल आस को रिहा कर दिया ते अपनी बेटी दा हार भी वापस कर दिया। साहबा क्या यार सुना सानू कोई एतराज नहीं ਤੁਹਾਡੀ बेटी है तो साडी भी तो कुछ लगती है यार सुना हार वापस कर दो अबुल आस को रिहा कर दो। अबुल आस ने शर्त रिहा किया गया ए अबुल आस जो तुम मदीने मक्के जाना है मेरी बेटी ज़ैनब मदीने रवाना कर देना है मेरी बड़ी बेटी ज़ैनब को अपनी बीवी को मदीने रवाना कर देना है। अल्लाह अल्लाह अबुल आस कहने लगा जी बिल्कुल ठीक है मैं तुम्हारी बेटी को रवाना कर देगा। अबुल आस मक्के आया जनाब ज़ैनब को रवाना कर छड़े आए सवारी पे बैठा छड़े आए मदीने का राह छड़े आए। अल्लाह अल्लाह मक्के वाले पता चले कि मोहम्मद
محمد کی بیٹی جا رہی ہے. حضرات توجہ فرماؤ ذرا. حبار نامی ایک بندہ ہے حبار بن اسود, انہوں پتا چلے کہ نبی محمد کی بیٹی جا رہی ہے. انہیں پرچی پکڑی یا تیر نیزہ پکڑیا ہے, آ کے میرے پاک نبی کی بیٹی دے پیٹ اندر ماریا. کہنے لگی ہے کہ پاک محمد نے ساڑھے بڑے بڑے چودھری مارے, ساڑھے بڑے بڑے سردار مارے, یہ پاک محمد نے ساڑھے بڑے بڑے چودھریاں کا خاتمہ کیتا ہے. یہ جائے تے کیوں جائے, پیٹ اندر برچھی ماری زخمی کر چلے آئے. اللہ اللہ بی بی جان دا حمل بھی ضائع ہو گیا. حضرات جو فرماؤ ذرا, اپنا دوپٹہ لے کے پیٹ تے بنے آئے نا, اس سے زخمی حالت اندر مدینے پہنچیا. اللہ اللہ نبی پاک کے کو حضرت زینب پہنچیا نا, فرما دی ابو جی مینوں اتارو, میں زخمی ہاں, میرا حال بڑا نازک ہے, میں بڑی زخمی ہاں. میرے آقا دی اکھیاں چنسو آ گئے, رو کے فرماتے بیٹی کی مسئلہ بڑے ہے. ابو جی بات میرے پیٹ اندر برچھی ماری ہے. اللہ اللہ رحمت کائنات دی اکھیاں چنسو آ گئے. آپ نے اعلان کر چھڑیا, او میرے صحابیوں آج تو بات نوٹ کر لو, یہ میری عظمت والی بیٹی, میری شان والی بیٹی, وہ سب حباب نے اتنا ظلم کیتا ہے. یہ جتھے بھی نظر آ جائے, خلاف دامن چھپیا بھی نظر آ جائے, انہوں معاف نہیں کرنا, انہوں قتل کر دینا ہے. انہیں میری بیٹی دے ظلم اٹھایا ہے. اللہ اللہ بیٹی دی حالت ویکھی نا, نبی پاک دے تک روندے رہے. اللہ اللہ مسلمانوں بیٹیاں دے معاملے ایسے ہویا کر دے. دعا کرو اللہ جس ماں باپ کو بیٹیاں دی وجہ تو پریشانی آئی ہے, اللہ پریشانی دور کر دے. اللہ ہر مسلمان بھی بہو بیٹی میں سخ عطا فرما, ہر بیٹی میں سخ پہ سکون عطا فرما. اللہ اکبر کبیرہ. میرے پاک نبی جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے پیارے پیارے آنسو, اللہ اللہ کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں, کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں, کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے, کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے. اللہ اللہ میرے پاک نبی جناب محمد میدان احد اندر گئے. میدان احد اندر ہندہ ابو سفیان دی بیوی آلے مسلمان نہیں سے ہوئی. انہیں اعلان کیتا اپنے غلام وحشی کو تیار کیتا, وے وحشی جے کہتے ہیں میرا دل خوش کرے میں تیرے آزاد کر دیا, کہ تیرے انعام بھی دیا گی. بی بی کینے خوش نہیں ہے, کہنے لگی محمد دے کلیجے نو رک پوے, محمد نو تکلیف پہنچے. آخر بی بی کی مطلب ہے, آخر نبی دا جان نثار چاچا امیر حمزہ اینو جے کتے شہید کر دے وے تینوں رہا بھی کر دیا گی, آزاد بھی کر دیا گی, تے انعام بھی دیا گی. ہاں وحشی خنجر لے کے چھپ کے بیٹھ گیا. ادھر ویدا ہے, ادھر ویدا, ایک موقع مل جائے سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ گزرے. وحشی نے دیکھیا کہ میرے بیٹھن دا, میرے چھپن دا امیر حمزہ کو پتہ نہیں چلیا. انہیں جلدی نال خنجر کڑے آئے, جا کے پہلے پچھوں وار کیتا, پھر اگوں فرنٹ تو وار کیتا. اللہ اللہ سیدنا امیر حمزہ نو شہید کر چڑے آئے. اللہ اللہ ہندہ نو پتا چلیا امیر حمزہ نبی دا جان نثار چاچا شہید ہو گیا ہے. انہیں کی کیتا, چھری لے کے آئی, امیر حمزہ دا نک کٹیا, امیر حمزہ دے کن کٹ لے. اللہ اللہ سیدنا حمزہ دے ہونٹاں نو کٹ لے آئے. انہوں تاکہ اندر پرو کے ہار بنا کے اپنے گل میں چھپا لیا. کہنے لگی اج بازیاں جتیاں نے, اج محمد دے کلیجے نو رک پیا ہوئے گا, اج محمد کو بڑی تکلیف ہوئی ہوئے گی. اللہ اللہ میرے پاک نبی رو رہے نے, رحمت دے آنسو رو رہے نے. وما ارسلناک الا رحمت للعالمین. حضرت صفیہ رضی اللہ تعالی امیر حمزہ دی بہن نبی پاک دی پھپھو جان
وسلم سونے اجازت ہوئے میں اپنے ویر دی لاش تے آنا چاہنی ہاں میں امیر حمزہ دی لاش تے آنا چاہنی ہاں اللہ اللہ میں حمزہ دا لاش ویکھنا چاہنی ہاں میں حمزہ دی لاش تے آنا چاہنی ہاں میں حمزہ دا چہرہ ویکھنا چاہنا میرے پاک نبی دی اکھیاں برسریاں نے آقا رو رہے نے آپ نے فرمایا پھوپھی ویر دی لاش تے نائی تیرے گھروں لاش ویکھی نہیں جانی بی بی پھوپھی جان اپنے ویرے دی لاش تے نائی تیرے گھروں حال نہیں ویکھیا جانا اللہ میرے چاچا جان کا مسئلہ کر دیتا گیا ہے لاش کو بدل دیتا گیا ہے ہونٹ کٹ لے ناک کٹیا گیا کان کٹ لے گئے اللہ اکبر کبیرہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دیر تک روندے رہے آپ نے فرمایا پھپھو جان لاش دے قریب نہ آنا لاش ویکھی نہیں جائے گی تے پھپھی نے سرے آنکھ لے آئے اے میرے بھتیجے محمد تو اللہ دا رسول بھی ہے تیرے نبی بھی منے ہے میرا بھتیجا بھی ہے سونے میری عبد المطلب دی بیٹی آ کہ تسی صبر کر رہے ہیں تے میں بھی صبر کراں گی اللہ پاک میں بھی صبر عطا فرمائے گا میں اپنے وحید دا لاشا ویکھنا چاہنی ہاں حضرات میرے پاک نبی دے آنسو برسے میرے پاک نبی دی اکھیاں روئیاں رحمت کائنات دی اکھیاں جانسو برسے اللہ اللہ کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے اللہ جو بھی آنسو گرے میرے محبوب کے سب ابر رحمت کے چھینٹے بنے ہو گئی رات جب زلف لہرا گئی جب تبسم کیا چاندنی بن گئی اللہ رسول اللہ کی آنسو کی آواز سنو میں اس کرنا چاہ رہا رحمت کائنات کی اکھیاں روئیاں کدے قرآن سن کے روئے کدے قرآن پڑھ کے روئے اللہ کدے صحابہ کی جدائیاں چ روئے صحابی جگار سے عثمان بن مظعون رضی اللہ تعالی عنہ آپ تشریف لے گئے عثمان تے بڑیاں بے ہوشیاں کاری نے بخار بڑا تیز آپ نے جا کے اپنے عثمان دا حال ویکھے آئے نبی پاک دی اکھیاں چانسو آ گئے اج میرا عثمان میرے نال گلاں نہیں کردا اج میرا عثمان بن مظعون میرے نال ویکھ کے مسکرا نہیں رہا اج میرا عثمان میرے نال پیار دیا محبت دیا گلاں کیوں نہیں کر رہا اللہ میرے پاک نبی دی اکھیاں برسریاں نے رسول اللہ کے آنسو اکرام نبی پاک نے قیام کیتا اتنا لمبا قیام کہ آپ دے پیروں تے ورم پہ گئے پیروں تے سوج پہ گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم رات کو قیام پہ کر دے نے اللہ پاک دا قرآن پڑھ رہے نے پڑھ دیا آیتاں آئیاں اس قال اللہ یا عیسی ابن مریم اانت قلت للناس اتخذونی وامي الہین من دون اللہ علمت تعلم ما في نفسي ولا اعلم ما في نفسك اللہ حضرات جو فرماؤ ذرا میرے پاک نبی نفل پڑھ رہے ہیں تہجد پڑھ رہے ہیں قرآن پڑھ رہے ہیں اللہ قرآن پڑھیا ہے عیسیٰ علیہ السلام کا ذکر آتا ہے کہ اللہ عیسیٰ علیہ السلام کھڑا کرے گا قیامت ہو انت قلت للناس کیا تو نے کہا تھا عیسیٰ کہ مجھے اور میری ماں مریم کو اپنا رب بنا لو تو کیا ہے اللہ جی یہ کیویں ہو سکتا ہے جیڑی بات میری زبان نو زیب نہیں دیندی تیری شان دے بارے اللہ سونے بھلا ایسی بات میں کدوں کہہ سکنا میں کسے عیسائی نو نہیں کیا مینوں معبود بناؤ میں کسے نو کیا میری ماں دا مجسمہ بنا کے پوجو اللہ جی میں گل کیتی ہوندی تو دلاں دے راز جان ہے تسلیہ تے لوڑی کوئی نہیں انک انت اللہ الغیوب اللہ تو تے دلاں دے راز جان ہے تو غیب دی خبراں جان ہے جی میں گل کی ہوتی تو سارا ہی پتا ہے جدو ویکھیا نا کہ میں اپنی صفائی پیش کر دیتی ہے ہن قوم دی کبختی حاکم نبی ہے نا قوم چنگی ہوے ماڑی ہوے قوم تے ہے نا امت تے ہے نا
نبی دے دل اندر قوم دا خیال آئے گا تو جو میرے والے عیسیٰ علیہ السلام دے دل اندر قوم دا خیال آئے گا اور قوم دی کم بختی آن والی ہے اور قوم دی شامت آن والی اور قوم دے اللہ کا خضر آئے گا اور قوم نسلہ ملنے والی ہے کہ فوری اللہ پاک دے سامنے ایک رحم دی اپیل کر دے رہے اللہ تو جو فرمانا مالک کائنات دے سامنے عیسیٰ علیہ السلام ایک رحم دی اپیل کر دے ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم. اللہ جی جے مارے کٹے گا بندے تے تیرے ہی نے دوزخ سر دے گا بندے تے تیرے ہی نے عذاب دے گا اللہ عیسائی بندے تے تیرے ہی نے اللہ اللہ عرشہ والے عربہ جے عذاب دے گا تیری مخلوق ہے تو دے سکتا ہے کون رکھڑ والا ہے اللہ جے معاف کر دے تو خالق حکمت والا ہے اللہ تین کوئی پوچھن والا نہیں جے معاف کر دے تین کوئی پوچھن والا نہیں. نبی پاک سے قرآن دی ہے کہ ستویں پارے دی جدو نبی پاک تلاوت کرتے کرتے اس آیت سے پہنچے نا تے بس کیا ہے میری پاک نبی جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم کی اکھیاں برس گئیاں آقا رونے لگ پئے اللہ بس پھر کیے فجر تک میرے پاک نبی کھڑے رہے تے اے ہوئی ایت پڑھتے رہے ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم. پاک کیوں رہے رہے امت یاد آگئی ہے امت گنہگار یاد آگئے نے امت خطا کار یاد آگئے امت بگڑے لوگ یاد امت خطا کار لوگ یاد آگئے اللہ پاک ایک تلاوت سن کے ترس آ جائے اللہ میری امت پہ رحم کر دے اللہ حضرات کون نبی رو رہے امت خمچ کون رو رہے ہیں جیدے بارے اللہ قرآن کہتا ہے وَمَا اللہ میرے محبوب دے ہر امتی تو معاف کر دے اللہ نبی پاک دے آنسوں دی برکت ناشن معاف کر دے اور قیامت والے اللہ جتنے بھی اسی آئے ہیں جمعے واسطے حاضر ہوئے ہیں اللہ میری بہنہ بھی آئی ہیں اسلامی روحانی بہنہ اللہ سب نو قیامت والے میرے محبوب دی شفاعت کا حقدار کر دے اے اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حوض کوثر کا حقدار کر دے یو کے تو سعودیہ تو حافظ آباد تو فیصل آباد تو دعا دی درخواستہ نے اللہ تعالیٰ سب دی پریشانیاں دور فرمائے بیماریاں دور فرمائے اللہ تعالیٰ سب تندرستیاں عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین. اللہ تعالیٰ نے کہا ایسا اپنے ہتھ کر لو کھلے دل نال بڑے پیمانے پر خدمت کریا کرو اللہ تو اجر عظیم عطا فرمائے.